ہیلو، السلام علیکم ناظرین، تسیں ویکھ رہے ہو ساڈا یوٹیوب چینل میرا پنڈ میرا پنجاب۔ میں تہاڈا ہوسٹ محمد تنویر۔ اسیں جا رہے ہاں جی پنڈ گوڑھی اولکھ، ضلع گوجرانوالہ، انٹرویو کرن واسطے۔ ایہہ پنڈ جی یشپال سنگھ ہوراں دا، جیہڑے ایس ٹائم امریکہ ہوندے نیں۔ اوہناں نے سانوں میسج کیتا کہ بھائی میرا پنڈ وکھاؤ۔ اوتھے جا رہے ہاں تے ایہہ بکریاں والے آ رہے نیں چرواہے، ایہناں نوں پچھنے آں جی ایڈریس، پنڈ کتھے کر کے آ گوڑھی اولکھ، ایہناں نوں پچھنے۔ گوڑھی اولکھ بھائی کتھے کر؟ جی؟ گوڑھی اولکھ۔ گوڑھی اولکھ ہے، پنڈ ہیگا، لنگھ کے گوڑھی آ جانی ہے۔ اچھا۔ آہ سامنے پنڈ کیہڑا؟ ایہہ ارگن بنگلہ۔ اچھا۔ ارگن بنگلہ۔ چلو جی۔ بکریاں والا دسدا پیا سی کہ ایتھوں 4-5 کلومیٹر ہیگا اگے گوڑھی اولکھ۔ پہلے آئے گا ارگن بنگلہ، فیر گوڑھی اولکھ جی۔ دوستو، اگر تسیں وی اپنا وڈیاں دا پنڈ ویکھنا چاہندے ہو، انٹرویو کرانا چاہندے ہو، سانوں لائک کرو، کمنٹ کرو، دس دیو کمنٹ کر کے کہ تہاڈا پنڈ کیہڑا ہے، یا سانوں واٹس ایپ جیہڑا ساڈا سکرین تے آندا رہندا وے، ایتھے دسو اپنے وڈیاں دا ناں، پنڈ دا ناں تے ضلع دا ناں دسو تے اسیں ایتھے انٹرویو کراں گے۔ پہنچ گئے آں جی پنڈ وچ اسیں گوڑھی اولکھ چ۔ ایہہ پنڈ چھوٹا جیہا، پورا جیہا پنڈ اے، اینا وڈا نہیں ہے، چھوٹا جیہا پنڈ اے گوڑھی اولکھ۔ ایہہ پنڈ جیہڑا پیندا گوجرانوالے چ۔ ایہہ پنڈ دی لک جی، ایہہ پنڈ دی پھرنی، ایہہ پنڈ دے آلے دوالے، پنڈ دے گھر، حویلیاں۔ دیکھو جی، ایہہ پنڈ پنجاب دے، لہندے پنجاب دے پنڈ ویکھو جی ایہہ۔ دوستو، اگر تسیں وی پنڈ ویکھنا چاہندے ہو اپنا، انج سارا ایہہ ویڈیو بنائیے تے نالے انٹرویو کریے، تے سانوں جیہڑا ہے ساڈے واٹس ایپ تے لازماً دسو تے ویڈیو نوں جیہڑا لائک لازماً کر دیا کرو جی۔ ایہہ پنڈ دا school, primary school, government primary school گوہڑی، بورڈ لکھیا ہویا اپر، گورنمنٹ پرائمری سکول گوہڑی اولکھ۔ ایہہ 47 توں بعد ہی بنیا جی پنڈ۔ سکول جیہڑا ایہہ پنڈ چ 47 توں بعد ہی بنیا، پہلے ایتھے سکول نہیں سی ہے۔ ایہہ کھیت کھلیان جی، مونجی لگی ہوئی، کساناں نے، فارمر نے مونجی لائی اے، نسری ہوئی مونجی، ہرے بھرے کھیت جی۔ تے چلنے آں ہن، ایہہ بھائی کولوں اسیں پچھیا ایڈریس، ایہنے دسیا اک بابے دا گھر دا سانوں پتہ دسیا، اوتھے جا رہے آں۔ ہن چلنے آں تے اللہ کرے سانوں کوئی بزرگ مل جائے تے اوہدے نال انٹرویو کرنے آں، گل بات کرنے آں اوہدے نال جی۔ ساڈے نال رہو تے پوری ویڈیو ویکھیا کرو، لائک شیئر لازماً کردیا کرو۔ خاص طور چڑھدے پنجاب والیو، تہاڈی خاطر اسیں ایڈی ایڈی دور جانے آں یار، تہاڈے وڈیاں دا پنڈ وکھان واسطے۔ سانوں کم از کم جیہڑا ویڈیو پوری ویکھ کے لائک شیئر تے کر دیا کرو، تہاڈی بڑی مہربانی جی۔ تے اسیں پہنچ گئے آں، ہن ویڈیو سٹارٹ کرنے۔ ایتھے بزرگ اسیں ویہنے آں، ایہہ گھر سامنا جیہڑا، ایہہ بزرگاں دا گھر اے۔ بزرگ ایتھے سانوں پتہ لگا پورے پنڈ وچ سارے فوت ہو گئے نیں، اک بابا ہی ایتھے ہیگا اے۔ پچھنے آں ایتھوں، بابے نوں ملنے آں، ویکھنے آں کوئی بشندہ ملدا یا مہاجر کوئی ملدا۔ اللہ کرے کوئی بشندہ مل جائے تے اوتھوں سارا کوئی پتہ چل جائے اوہناں دا، یشپال سنگھ ہون جنہاں سانوں بھیجیا اے، اوہناں دے وڈیاں دا۔ ایہہ پنڈ دے نال ہی حوض بنیا جی، بکریاں، مجھاں نوں پانی پونی ڈاہن واسطے، نالے بچے انجوائے کر رہے، کھیڈ رہے جی۔ ہیلو، السلام علیکم ناظرین، تسیں ویکھدے پئے ہو ساڈا یوٹیوب چینل میرا پنڈ میرا پنجاب۔ میں تہاڈا ہوسٹ محمد تنویر تے میرے نال اکرم صاحب۔ اسیں ایس ٹائم پنڈ پہنچے آں جی گوڑھی اولکھ۔ اسیں پنڈ پہنچے آں گوڑھی اولکھ دا، ضلع ہیگا اے گوجرانوالہ تے ایتھے تحصیل نوشہرہ ورکاں۔ ایتھے اسیں پہنچے آں، اک بزرگ سانوں ملے نیں، ہن بشندے تے ایتھے نہیں ملیا تے مہاجر ملے نیں۔ تے ایہناں نال گل بات کرنے، ایہناں نوں پچھنے ایہناں دی کہانی، 1947 ٹائم کیویں کیویں اودھروں چڑھدے پنجاب چوں لہندے پنجاب پہنچے سن۔ ایہہ ساری کہانی ایہناں دی جیہڑی ایہناں دی زبانی سننے بابے ہوراں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ بزرگو، کی حال اے؟ میں بس خیر۔ ٹھیک جی؟ ہاں۔ بزرگو، اپنا ناں کی؟ لال دین۔ کی جی؟ لال دین۔ لال دین۔ تہاڈے والد صاحب دا ناں کی سی؟ رکن دین۔ رکن دین جی۔ دادے دا؟ دادے دا نہیں پتہ۔ دادے دا ناں یاد۔ اچھا، تے بزرگو، اپنی ذات کی؟ کمبوہ۔ کمبوہ۔ ایہہ پنڈ کیہڑا جی جتھے بیٹھے آں؟ گوڑھی۔ گوڑھی؟ ہاں، گوڑھی۔ گوڑھی اولکھ۔ گوڑھی اولکھ۔ اچھا، اچھا۔ بزرگو، ایہدے نال نال پنڈ دو چار دسیا جی، کیہڑے کیہڑے نیں پنڈ آلے دوالے والے؟ پنڈ ارگن نیں۔ ارگن۔ ہاں۔ ہور کیہڑا جی؟ اولکھ چڑھدے پاسے نیں۔ کیہڑا اولکھ؟ ہاں، بھائی اولکھ اک۔ اولکھ بھائی کے؟ ہاں۔ اچھا، ہور جی؟ ہور آ دوالے چار چفیرے پنڈ ای پنڈ نیں۔ دس دیو دو چار ناں۔ ہاں۔ جیہدا تہانوں یاد، ناں دس دیو نا اس طرح۔ اچھا، نتھو جاؤ۔ نتھو سیوی آ؟ ہاں۔ اچھا، اچھا۔ آہ دو کھوہاں دے۔ نتھو سیوی لاگے ادھر اے؟ ہاں۔ اچھا، اچھا۔ صحیح۔ ایتھے آ کیسو کوٹ اس پاسے۔ اچھا، اچھا۔ ہاں۔ صحیح ہو گیا۔ بزرگو، تسیں مہاجر جے کہ بشندے ہو؟ مہاجر آں۔ تے اپنا کیہڑا سی پنڈ اوہدے چڑھدے پنجاب؟ ہاں۔ انڈیا وچ کیہڑا پنڈ سی اپنا؟ بھل شل گئے آں جی، ایڈے ایڈے جدوں آئے آں۔ پنڈ کیہڑا سی میں کیہا تہاڈا اوتھے؟ اوتھے بھل گئے آں، ہن سانوں یاد اے کوئی۔ ضلع کیہڑا سی؟ ضلع ریاست پٹیالہ سی۔ بابا جی، ایہہ پنڈ تہاڈا ناں یاد، کی سی انڈیا وچ پنڈ دا ناں؟ دادا میرا مسنگن سی۔ مسنگن؟ ہاں۔ آ گیا یاد نا؟ آؤ نے جان نے، بھل ای جاندا بندہ۔ 80 سال، 70 سال ہو گئے نیں آیاں گیاں نوں۔ پنڈ دا ناں نہیں یاد رہیا؟ ہاں۔ اچھا۔ عمر کنی کو تہاڈی ہن؟ عمر دا پتا نہیں کنی کو۔ کڈے کو سو جدوں آئے سو اودھروں؟ اسیں 5-6 سالاں دے۔ 5-6 سالاں دے؟ ہاں۔ اچھا، اچھا۔ اونج ریاست پٹیالہ تہانوں یاد ہے بئی اوتھوں دی، ہاں۔ تہاڈا ضلع ہے؟ ہاں۔ لاگے تاں پنڈ کوئی ہور کسے دا پنڈ دا ناں یاد ہے؟ ایڈے ایڈے نکے نکے، سانوں پنڈاں دا کی پتا۔ تہانوں ناں وی ہوئے وڈے ساڈے، جیویں مینوں ہن اپنا انڈیا سارا یاد ہے سارا کجھ۔ میں ایدھر دی جم۔ ہاں۔ میرا کہن دا مقصد کہ تہاڈے ابے ہوری، تہاڈے دادے ہوری کسے نے دسیا ہوئے گا تہانوں کیہڑا ساڈا پنڈ کتھے کر کے سی؟ ہاں؟ نہیں کچھ یاد؟ نہیں، تسیں ہشیار ہو، پڑھے لکھے ہو، تسیں پچھدے رہندے ہو، اسیں کدوں پچھدے رہندے ہاں۔ صحیح۔ پچھ کے کی کرنا؟ صحیح۔ ہاں۔ تے بابیو، اپنے اوتھے کنے کو جی جیہڑے آئے سن پاکستان؟ ہاں، ہاں۔ تہاڈے پنڈ وچ اوتھے تسیں سو کہ تہاڈا ہور رشتے دار وی آیا سن اوتھے انڈیا وچ، اوسے پنڈ جتھے تسیں رہندے ہووو گے؟ پنڈ سی ساڈا سارا پنڈ۔ اچھا جی۔ ہاں۔ تے تسیں کنے کو جنے اوتھوں آئے سو اپنے گھر والے توں ہی؟ جی، جنے ہی ساں اونے آ گئے، کوئی مر گیا، کوئی کھپ گئے، کوئی رلدے کھلدے، کئی مر گئے، ہاں۔ کئی آ گئے۔ اچھا، مرے وی آ سن؟ مرے وی بڑے نیں۔ تہاڈے اپنے گھر دا نہیں کوئی شہید ہویا راہ چ؟ ہو گئے سن۔ کیہڑا کیہڑا ہویا سی؟ ترے گھر، ترے جی ساڈے گھر دے ہو گئے۔ نہیں، نہیں، میرا کہن دا مقصد ہے کہ ہاں۔ تہاڈے کی لگدے سن جیہڑے فوت ہوئے؟ ساڈی ماں سی۔ تہاڈی والدہ وی شہید ہوئی راہ چ؟ آہو، اوتھے ہی۔ دو بھیناں سن۔ دو بھیناں وی شہید ہوئیاں؟ ہاں۔ اچھا، حملہ ہویا سی کتے راہ چ؟ حملہ ہویا، پنڈ چ حملہ ہو گیا سی۔ اچھا، پنڈ وچ ہی حملہ ہویا سی؟ پنڈ چ حملہ ہو گیا۔ آلے دوالے جیہڑے اوہ شر پسند سکھ جیہڑے ہندو وغیرہ، اوہ پئے، حملہ کیتا اوہناں نے؟ ہاں، حملہ کیتا اوہناں نے، جیہڑے ہندو سی، جیہڑے ماردے ہن مسلماناں نوں۔ ہاں جی، ہاں جی۔ ہاں، مسلماناں لٹ مار کر کے تے نالے شہید کر دتا، ہیں؟ آہندے مسلمان بچے کوئی نہ، ماردے سن۔ جیہڑے بچے نیں آ گئے نیں، جیہڑے نہیں بچے، مر کھپ گئے نیں۔ اچھا، اچھا، ایہہ پنڈ دے وچ ہی ہو گیا سی حملہ؟ ہاں۔ تے تہاڈی والدہ نوں، تہاڈی بھیناں نوں جیہڑا اوہ گھر وچ سو کہ گھروں نکل گئے ہن جدوں شہید ہوئے؟ گھر دے وچ ہی؟ باہر نکل گئے ہن گھروں۔ یعنی جدوں ایدھر پاکستان نوں آن لگے اودوں کتے ہویا، ہیں؟ نہیں، اوتھے ہی، پنڈ وچ ہی۔ نہیں، نہیں، جیویں اپنا گھر ہے، گھروں نکل کے باہر نوں پاکستان ول ترن لگے، ہن باہر کتے پنڈ دے وچ ہی ہو گیا نا، گلی گُلی چ کتے، ہیں؟ پنڈ دے وچ بیٹھے سن امن امان۔ ہاں جی، ہاں جی۔ اتوں نا حملہ کر دتا سی، ہاں، ہاں۔ سکھاں۔ ہاں، ہاں۔ نال ملٹری سی فوج۔ گورکھے فوج، ہیں؟ گورکھے فوج۔ اوہناں کر چھڈی سی۔ ہاں جی، ہاں جی۔ مار چھڈو اوہناں نوں، جائے کوئی نہ بچیا۔ بڑا نقصان ہویا مسلماناں، بہت شہید ہوئے۔ ہاں، ہاں۔ میرا دادا وی اوتھے شہید ہویا راہ چ۔ دادا وی، چاچا وی، ساڈے وی تن شہید ہوئے ہاں۔ تسیں کیہڑے ضلعے دے؟ اسیں اودھروں گرداسپور دے۔ گرداسپور دے، اوہناں اودھروں پڑھے۔ ہاں جی، گرداسپور پنڈ، ضلع تے تحصیل بٹالہ۔ اوہ تاں اوہناں بڑی۔ ہاں جی، ہاں جی، تحصیل بٹالہ نال ہی پنڈ سی ساڈا، ہاں۔ فتح گڑھ چوڑیاں دے نال۔ بزرگو، اپنا ذہن دڑاؤ، تہاڈا پنڈ کیہڑا سی؟ یاد شاید آ ای جاوے۔ پنڈ دا ناں دا تاں ہو سکدا اے اودھر ویڈیو ویکھ کے تہاڈا کوئی رابطہ ساڈے نال کرے بئی یار، ساڈے پنڈ دا بزرگ سی آہ تے۔ اوہ وی مر کھپ گئے نیں، جیہڑے پرانے بندے سن انڈیا دے۔ اللہ والے، جیویں تسیں ہے اوہ، ہو سکدا ہووے، نہ ہووے تاں اوہ تے اللہ کول ای نا گل۔ نہیں، اوہ کوئی نہیں ہونا۔ نہیں ہونا؟ نہیں۔ اچھا، اچھا۔ اکثر بابے سانوں ایہہ کہندے نیں۔ سانوں کدوں جاندے نیں؟ اچھا، سارے جی آ گئے سو کہ اوتھے وی کوئی رہ گیا؟ کوئی مر کھپ گئے سن۔ نہیں، اونج تے نہیں اوتھے کوئی رہ گیا، اپنا چھوٹا بچہ گواچ گیا؟ نہیں، نہیں، اوتھے رشتے داراں چوں کوئی؟ نہیں، کوئی نہیں اوتھے رہیا۔ آ گئے سن سارے، بس شہید ہی ہوئے جیہڑے ہوئے راہ چ۔ سب آ گئے۔ اچھا، اچھا۔ اپنی پیلی پولی ہے سا اودھر؟ آہو۔ کنیاں کو سن تقریباً، پتہ؟ 20، 30، 10، 15؟ اوہ ملک سی بران۔ اچھا، برانی سی؟ ناہری کوئی نہیں، کھوہاں دی واہی سی۔ اچھا، اچھا۔ ایہہ ملک ہے ناہری۔ ہاں جی۔ ایہہ حکومت نے ناہری لکھ چھڈے، اوہ حکومت نے لکھ چھڈی بران ملک۔ ہاں۔ بھاویں پئی ہے سانوں مہاجراں نوں ایتھے، تہانوں وی پئی ہونی۔ ہاں جی، ہاں جی۔ ہاں۔ سانوں وی گھٹ ہی ملی ایدھر، اودھر زیادہ، ایدھر گھٹ ملی۔ سانوں گھٹ ملی ہے۔ اوہناں حکومت نے لکھ دتا ہے بئی اوہ بران ملک ہے، ایہہ ناہری ملک ہے۔ بھاویں گھٹ ملنی چاہیدی، گھٹ پائی نیں۔ اچھا۔ ہاں، گھٹ پائی۔ گھٹ ملی۔ ہاں۔ تے اوتھے آپاں کی کردے ہوندے آ، تہاڈے والد صاحب کی کردے ہن ابے ہوری؟ واہی کردے ہن ساڈے۔ نہیں، کی لاندے ہن اوتھے؟ کنک مونجی ہونی؟ کنک ہوندی، مونجی ہوندی۔ اپنے پنڈ وچ سکول ہے سی اوتھے؟ ہاں۔ سکول ہے سی اوتھے؟ کدھر نوں ہے؟ سکول کھتریاں دا سکول سی، پنجاں دا۔ پنڈ چ؟ ہاں۔ جاندے رہے سکولے تسیں کہ نہیں؟ ہاں۔ سکولے پڑھے ہو؟ نہیں، اجے نہیں سی پایا، 5-6 سال دے۔ اسیں تے پڑھے نہیں۔ تہاڈے بھرا بھرو نہیں پڑھیا، کوئی بھرا نہیں ہے؟ کوئی نہیں پڑھیا پڑھیا۔ تسیں بھائی کنے جے چاچو؟ ترے سن۔ تن بھرا؟ ہاں۔ اوہناں دے ناں کی دوسرے بھراواں دے؟ اوہ مر کھپ گئے۔ ناں کی سن اوہناں دے؟ اک احمد سی۔ ہاں جی۔ اک رمضان سی۔ دوویں فوت ہو گئے؟ ہاں۔ تسیں اکلے ای ہو ہن؟ ہاں۔ اچھا، اچھا۔ صحیح۔ تے اپنے کوئی بلد بُلد وی رکھے سن اوتھے؟ ہاں۔ ڈھگے؟ ڈھگیاں دی واہی ہوندی سی اگے، ہلاں دی۔ نہیں، میرا کہن دا مطلب اپنے ہے سن جوڑیاں؟ ہاں۔ کہ جیویں ہن اسیں ٹریکٹراں کول واہنے آں پیسے۔ نہیں، اوہ ٹریکٹراں دا رواج کوئی نہیں، ایتھے وی ٹریکٹر نہیں سن، ایتھے وی ڈھگے لوکی واہندے سن۔ تے ڈھگے والیاں نوں، جیہدے نہیں سن اپنے ڈھگے، دوسرے نوں پیسے دے کے واہندے آ ڈھگے، یا اپنے اپنے ساریاں کول؟ آپو اپنے ڈھگے سن، جنہاں دے بھائی واہندے سن، تیرے کول وی اپنے ڈھگے، اوہدے کول وی ڈھگے، میرے کول وی ڈھگے۔ اپنی اپنی واہو سارے جنے۔ آپو اپنی واہیاں کردے سن۔ اچھا، اچھا۔ جوگاں نال۔ ایتھے وی لوکی کردے سن ٹریکٹراں تے پہلوں۔ ایتھے کوئی ٹریکٹر، ہن نکلے ٹریکٹر اگ 20 کوئی سالاں دے۔ اوہ اپنے پنڈ دے وچ سکھ سُکھ وی ہے ہاں، کہ سارے مسلماناں دا پنڈ سی؟ کھتری سن۔ کھتری سن؟ کھتری۔ تے کھتری دا ناں یاد ہے کوئی؟ نہیں، اوہ دکان والے دا یا؟ کھتری سانوں وی یاد ہے۔ اچھا، اونج پتہ وی کھتری ہے۔ اوہ کھتری سن، کھتری اوہ پرانے بندے مر مُر گئے، جیویں ایتھے پرانے نہیں مر مُر گئے۔ مر تے سارے جانا بابا، اساں وی مرنا ہے۔ ہاں۔ لیکن ناں تے یاد نہیں۔ میں کہیا اونج کوئی ناں یاد کسے دا؟ نہیں، سانوں کوئی، اینے اینے بچے، سانوں کی پتہ۔ ہاں، ہاں، ہاں۔ کھتریاں دے ناں۔ صحیح۔ صحیح۔ اپنا گھر کچا سی، پکا سی، اینا کو ہے ذہن چ کوئی؟ ہاں، پکا سی۔ ایہہ وڈی اٹ والا ایویں دی اٹاں کہ چھوٹیاں چھوٹیاں؟ یاد ہے؟ چھوٹیاں اٹاں وی سن۔ ہاں۔ صحیح۔ تسی ایہہ کی کردے پھردے ہو؟ ہاں جی؟ آہ کی جے؟ ایہدے وچ اوہ ویڈیو ویکھن گے تہاڈے پنڈ والے وی ایتھوں بابا ساڈا گیا۔ ہاں۔ تہاڈا پنڈ والے ویکھن گے اودھر ویڈیو وی بابا ایتھے دا سی۔ تے بابا ہیگا، ساڈے بابے کیوں مر گئے نیں پہلاں؟ ہاں۔ اوہناں نوں کہندے بابے مر گئے نیں اوتھوں والے۔ ہاں، اوہناں نوں کی پتہ؟ نہیں، نہیں، تسی دسو کہ سارا پتہ، ساڈی ویڈیو جاندیاں نیں اوتھے۔ ہاں۔ ہاں جی، اسی بابیاں نوں بعد چ بڑیاں نوں گھر وی وکھائے نیں اوہناں دے ویڈیو تے۔ ہاں جی، ویڈیو وچ نا، میں گھر مسیتاں سارا کجھ وکھایا، تاں تہانوں پچھی جانا کہ پنڈ تے تاں تہانوں ناں کوئی یاد آؤندا، تہانوں وکھانے آں ویڈیو۔ تہاڈا پنڈ وہاں ہو سکدا کوئی گھر۔ ایتھوں دا جیہڑا پنڈ تہاڈا بندہ سی نا، اوہنے آکھیا ویڈیو بناؤ اس پنڈ دی جا کے۔ ایتھوں جیہڑا گیا نا لشپال سنگھ، سکھ ہے، ایتھوں جیہڑا گیا ہے، اوہ امریکہ ہوندا ہے، اوہنے سانوں بھیجیا وی ساڈے پنڈ دی ویڈیو بناؤ، اوتھے کوئی بزرگ دی اگر بشندہ لبھ جائے۔ ہن بشندہ سانوں کوئی ملیا کوئی نہیں ایتھوں رہن والا۔ تسی مہاجن ملے، تہانوں اینا معلومات کوئی نہیں۔ ایتھے گڑھی دا سکھ گیا ہے۔ ہاں جی؟ ایہہ گڑھی دا سکھ گیا ہے۔ ہاں، ہاں، ایسے پنڈ دا۔ اس پنڈ دا کتھے، کتھے اوہ؟ گڑھی اولکھ دا، ایسے پنڈ دا۔ ہاں۔ امریکہ رہندا ہن۔ ایتھوں ہی اوہ اٹھ کے 47 ٹائم جدوں اجاڑے نہیں ہوئے، ہاں۔ جو سکھ ادھروں گئے نیں، آہو۔ تے اوہ وی ادھر گئے نیں۔ تحصیل سمانے جا کے فیر اوہناں اوتھے تحصیل سمانا ہے، سمانا شہر۔ تحصیل سمانے دے وچ کوئی پنڈ ہے اوہناں دا، اوتھے رہ رہے نیں۔ ساڈے وڈیرے جیہڑے نیں، آپ امریکہ ہوندا۔ میرا ابے جیہڑے نا، اوہ سمانے توں آئے نیں۔ مہاجراں سی۔ آہ پنڈ دی ویڈیو ساری بنائی باہر بوہر نا، اوہنوں وی وکھایا وی آہ ایویں دا پنڈ آ، راہ ادھر نوں تے آہ فلاں ڈھینگ، تھوڑا نقشہ وکھایا بنا کے۔ انج جیویں اسیں اوہناں دا وکھا تا، ادھر وی ویڈیو لوکی ویہندے نیں، جیویں آہ ساڈی ویڈیو جاوے ادھر تہاڈی، تہانوں ادھر کوئی وکھا دیوے پنڈ وی آہ بابا تہاڈا پنڈ سی، آہ ویکھ لو آہ سی، ہن ایڈا وڈا ہو گیا، چھوٹا سی، کی ایتھے تہاڈی پیلیاں سائیڈ تے ہوندیاں سن، نشانی کوئی تھوڑی بہت دسو، سارا کجھ وکھا دیندے نیں۔ میں اپنے ابے دا پنڈ سارا ویکھیا، جتھے میرا ابا سکولے پڑھدا سی، اوہ میں سکول وی اوہناں مینوں وکھایا ادھر ہی سکھاں نے۔ ویڈیو تے، ویڈیو وچ سارا کجھ نظر آؤندا ہر شے۔ جا نہیں سکدے، تے وکھا ای دیندے نا وی آہ تہاڈا پنڈ ہوندا، آہ تہاڈے گھر سی تے ایتھے ہن فلانا رہ رہیا تے انج رہ رہیا۔ اپنے پنڈ چ کھوہ ہے سی کوئی بابا جی؟ کھوہیں تے واہی سی۔ اچھا۔ ناہری تے کوئی نہیں، کھوہاں تے واہی سی۔ اچھا، ناہری پانی اوتھے کوئی نہیں؟ نہیں، ناہری۔ تے اپنی زمین چ ہے سی کھوہ کوئی؟ ہاں، آہو۔ کی ناں سی کھوہ دا؟ کھوہ دے ناں دا نہ لکھے۔ نہیں، نہیں، کئی رکھے ہوندے بابے۔ نہیں، نہیں، فلانے والا کھوہ، فلانے والا کھوہ، ہاں جی۔ جیویں ڈیرا تہاڈا کھوہ ہووے، فلانے دا ڈیرا، فلانے دا ڈیرا، فلانے دا کھوہ۔ ساڈا جیویں ادھر باغ والا سی، باغ والا کھوہ نوں کہندے۔ سانوں کوئی نہیں یاد۔ ہن ساڈے پنڈ دے وچ ہے نیں، سکھاں دے ناں رکھے، ایمے والا کھوہ، نصیر والا کھوہ، تختو والا کھوہ، انج ناں۔ اپنا تہاڈا کھوہ ہے سی پیلی وچ، اپنا؟ ہاں، ہاں۔ کسے دا لاندے ہو پانی؟ اپنا کھوہ سی پیلی چ؟ اپنا کھوہ سی، اپنیاں پیلیاں نوں لاندے ساں پانی۔ اپنی بھوئیں کھوہ سن، کھوہاں دی واہی سی۔ تے بابا تسی اوہ 6-7 سال توں تسی وی ڈیرے ڈورے جاندے ہوندے ہو، بس گھر ہی کھیلدے کھولدے رہندے؟ ہاں۔ جاندے ہوندے پیلی تسی وی؟ جاندے ہاں۔ روٹی روٹی لے کے آؤندے گھمن پھرن؟ ہاں، ہاں، جاندے ہاں پھر کے۔ باغ بوغ کوئی نہیں سی اپنا؟ آہندے باغ ادوں بڑے ہوندے آ۔ باغ کوئی نہیں۔ باغ نہیں چلایا۔ اچھا۔ تے مجھاں رکھیاں ہاں جیویں ایتھے رکھیاں بابا؟ ایہہ اتنے جیویں ایتھے ڈنگر، ایہہ اتنے لوکاں رکھے ہوندے آ۔ تساں وی رکھے سن؟ ہاں۔ اچھا، اچھا۔ آیا یاد کوئی نہ ہو ذہن، تہانوں پنڈ دا ناں یاد آ جی؟ لاگے کوئی پنڈ دا دس دیو بابے، اوہ کوئی تحصیل، کوئی اوہ وی دس دیو تحصیل کیہڑی سی، اوہ دس دیو تھانہ کیہڑا لگدا سی۔ اوہناں نوں کی، سانوں نوں کی پتہ، نہ اوہناں نوں پتہ۔ جیویں ہن تسی آہندے ایتھوں دا سکھ گیا ہے، ہاں، اوہ سانوں کی پتہ ایتھے کیہڑا سکھ سی۔ ایتھوں والا نہ، تہانوں میں اپنا پنڈ پچھن ڈیا، چڑھدے پنجاب والا، جتھوں تسیں آئے جے۔ ایتھے اوہناں نوں کی پتہ کون ہے، کون نہیں۔ او بابیو، نہ پتہ اے سانوں تے تسیں دسو نا، اسیں تہانوں پچھنا وی تہانوں اوس لاگے پنڈ پُنڈ دا کوئی یاد سی کہ نہیں؟ کوئی نہیں سی یاد۔ تھانہ کیہڑا لگدا اے تہانوں اوتھے؟ کوئی ایریا the چل پتہ لگ جائے گا، جیویں تہاڈا نوشہرہ، سانوں پتہ نوشہرہ ایریا جی ساڈا۔ اوہ تھانہ وی بھل چکیا سی، 80 سال ہو گئے نیں، تھانے دے حلیے بدل گئے نیں۔ بابے وی چھوٹے سن نا۔ ہاں، چھوٹے سن۔ شہراں دے شہر بدل گئے نیں۔ ہاں، ہاں۔ پٹیالہ بڑا تسیں یاد رکھیا۔ ہاں۔ پٹیالہ بڑا یاد رکھیا ضلع۔ ادھر ریاست سی، ریاست پٹیالہ ضلع جیویں گوجرانوالہ اے، ہاں، ہاں۔ ہاں، شیخوپورہ، لاہور، ہاں، ہاں۔ اس طرح بادشاہ سی اوہ، اچھا جی۔ ریاست دا مالک سی آپ۔ ہاں۔ ایتھے کوئی بزرگ بشندہ نہیں ہیگا زندہ؟ ایتھے کوئی ہووے پنڈ چ، اسیں اوہدے نال گل بات کر لئیے تھوڑی۔ ہے کوئی ذہن چ جیہڑا بشندہ ایداں دا ہووے، وسنیک؟ بشندے ہن ایتھے۔ کیہڑا ہووے ایتھے پنڈ وچ ہووے؟ آ گوڑھی چ، ایہدے چ ہووے، گوڑھی اولکھ ایسے پنڈ چ۔ ہے کوئی ذہن چ؟ دسو سانوں، اسیں آپی چل جانے آں ادھر۔ اوہ لاہندے پاسے گوٹھ دے اتے کوٹھی اے۔ آہو۔ بابا اوہناں دا کوئی وی نہیں، اسیں اوتھوں اگے۔ لمبڑ؟ ہاں۔ زمان لمبڑ؟ آہو۔ اوہ آپ گھر کوئی نہیں تے اوہناں دا بابا بوبا تے کوئی ہے کوئی نہیں، سارے فوت ہو گئے۔ ہاں، آپ ٹکریا اوہ بابا؟ آپ نہیں ٹکریا، آپ ایتھے ہے کوئی نہیں۔ اوہدا بھرا وی کوئی نہیں۔ بھرا وی اس ٹائم کوئی گھر نہیں سی آیا۔ ہاں۔ قلعے قلعے گئے سن۔ ہور کوئی اس توں علاوہ کوئی وڈیرا، کوئی بابا ہے کوئی ایتھے پنڈ چ جیہڑا کوئی؟ نہیں۔ سکھاں دا۔ تہانوں ذہن چ کیہڑا کیہڑا بابا سی ایتھے؟ اوہ سکھاں دے ٹائم the بندہ ایتھے کوئی نہیں ہونا۔ سارے فوت ہو گئے قبراں چ؟ ہاں، قبراں چ پئے نیں۔ اچھا، تھوڑی تہانوں چلو ایہہ تے دسو، اپنی جیہڑی تسیں کہندے تن شہید جیہڑے اوہ راہ چ ہوئی اے والدہ تہاڈے تے اوہ۔ ہاں۔ تسیں اودوں گڈیاں تے کہ پیدل سو بھلا؟ جنہاں کول گڈے سن، اوہ گڈے سن۔ تسیں کیہدے چ؟ میں تہانوں پچھدا پیا، تہاڈے گھر والے سارے جی۔ ساڈے کول وی گڈا سی۔ گڈے تے سی؟ ہاں۔ اچھا، اچھا۔ اودوں گڈے تے قافلے نال تسیں جیہڑے نیں بہہ کے اودھر آئے او، گڈیاں گڈیاں اپنے قافلے دے نال نال، ہیں؟ جیہڑے پاکستانی ہور وی آن ڈئے مسلمان۔ قافلہ ٹریا سی نا، گڈیاں تے، حکومت نے آکھیا، چلو تہانوں پاکستان گھلنے آں۔ ہاں، نال اوہناں ملٹری دتی، اچھا جی۔ فوج، ایہناں نوں پاکستان بارڈر لنگھا دیو، مارو نا ایہناں نوں۔ ہاں، جتھے رات پیندی سی، اوتھے رات کٹ لیندے آ رات نوں، ان پانی پکا کے بہہ جاؤ۔ رات کٹی، سورج اگیا، روٹی شوٹی کھا کے فیر گڈے ٹر پیندے نا۔ تے جدوں تہاڈی امی نوں تے تہاڈی بھیناں نوں شہید کیتا، تسیں وی اوتھے ای سو موجود سو؟ تسیں کیویں بچ کے بھج گئے تسیں؟ یعنی توں؟ آہو، ہاں، ہاں۔ وی ادھر ہن اوہ پے گئے سن نا سکھ۔ ہاں، ہاں۔ رات دنے حملہ ہویا۔ دنے ہویا سی حملہ؟ حملہ دنے ہویا سی۔ اچھا جی۔ ایس ویلے اوہ باہر نکل گئے نیں۔ ایہہ اپنا اسیں اندر ساں۔ اسیں اندر ساں۔ اچھا۔ تے اوہ باہر قابو آ گئے۔ اچھا، اچھا۔ ہاں۔ صحیح۔ تے تسیں فیر ہور باقی کنے بچے آ گھر دے؟ تہاڈا امی وی بھیناں وی ہو گئے، تہاڈا ابے ای ہونا فیر والد، ہاں۔ نال بھرا دو۔ ہاں۔ ہور بھین کوئی بچی سی زندہ جیہڑی نال آئی؟ اوہ وی بچی سی اک۔ اچھا، اچھا۔ تے فیر اوہ تسیں دفنائے کہ کی کیتا اوہناں نوں؟ ہاں۔ والدہ نوں تے بھیناں نوں دفنا دیندے آ اوتھے مسلمان کہ کی کردے آ؟ اگلے چھڈ چھڈے، آپ اپنی جاناں موت دے مکائے، کاواں کتے کھادے نیں۔ اوئے ہوئے۔ انج ای بھج پئے ڈردے وی سانوں وی نہ وڈھ دین۔ ہاں، کاواں، ایتھے لاشاں دیاں لاشاں پئیاں نیں، ایہناں دے اتے چڑھ کے اگر بھجدے، دفنانا اوتھے کی، دفان دا اوتھے کی۔ لاشاں توں ای بھجدے آ رہے نیں۔ ہاں۔ لنگھدے آئے، ٹپدے آئے۔ پئیاں نیں، ہاں۔ دفنانا اوتھے کی سی۔ ہاں، شاید نہ پتہ۔ نہیں، دفن دی واہ ای نہیں سی۔ ہزاراں لوک، پنڈاں دے پنڈ اوہناں غرق کر چھڈے سن۔ ہاں، ہاں۔ اینی تباہی ہوئی اے۔ ہاں۔ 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 دفان دا اوتھے کیہڑا موقع لبھیا؟ انڈیا نوں کس پکنا آیا؟ اوتھے صحیح۔ یعنی بڑی وڈھ ٹک ہوئی۔ تسیں اکھاں نال ویکھیاں لاشاں؟ آہو۔ وڈھ ٹک بڑی۔ اپنے پنڈ ویکھے نیں، ڈرامے ویکھے نیں۔ بچے وی مرے۔ بچے، بندے، ماواں مری۔ ہاں جی، میرے ابا جی دسدا نا، اوہ خوف سانوں سن سن کے آندا سی، ایویں ایویں دی گلاں کردے نیں جدوں۔ ہاں، بڑی وار ہور کوئی بابے گل بات راہ دی یاد ہووے تہانوں؟ راہ دی گل بات کوئی نہیں۔ اینی گرمی چ ویلے تسی سانوں دسن نہیں گلاں۔ تہانوں کچھ نہیں کوئی کہندا؟ نہیں کہنا کہ سانوں راہ چ کسے کی کرنا ہے؟ ہاں۔ بڑا اگے نقصان بڑا کرا کے ادھر پہنچے ہو۔ ہاں۔ بھرے گھر چھڈ، کوئی ہور شے وی لے کے آئے کہ بس انج ہی چھڈ تا، مجھاں وی ساریاں، ہر شے انج ہی چھڈ تا؟ مجھاں چھڈ چھڈ کر کے ڈھکے ڈھکے لوکاں آندے نیں جیہڑے آئے نیں۔ نہیں بزرگو، میں تہانوں پچھنا کہ تسی گھر وچ ہور کجھ لے کے آئے کہ سارا بھرے گھر چھڈ آئے؟ مجھاں وی اوتھے رہن دتیاں؟ پراں دے گھر لوک چھڈ کے آئے نیں، مجھاں وی چھڈ کے آئے نیں، اپنیاں جاناں لے کے نسے نیں۔ اپنا آپ لے کے نسے مساں، ہاں۔ خالی۔ توں مینوں نہیں ویکھیا، میں تینوں ویکھیا، پتر اپنی جان بچائی ہے، پیو اپنی جان بچائی ہے۔ ماواں پت نہیں آہندے سنبھالے اودوں، اس ٹائم the ویلا۔ کچھراں چ بال سٹ سٹ کے ماواں بھجیاں نیں۔ ہاں، ہاں۔ بڑا ماڑا وقت سی اودوں، ہیں؟ اچھا، تسی اودھروں آ کے فیر ایتھے ایسے پنڈ چ آ گئے کہ ہور وی کتے گئے؟ اس دن پہلاں اوہ نسوجا اوتھے آئے نا۔ ایتھے نسورے آئے نا۔ نسورے تحصیلدار نے، تھانہ نسورہ ہے نا لگ۔ جاؤ نسوجے آباد ہو جاؤ۔ ہاں۔ صحیح۔ یعنی اوتھوں آن کے فیر تسی ایسے پنڈ چ ہی ہو؟ ہاں۔ تے ہور کتے گئے سو؟ نسوجے وی گئے ساں، ہور دے وی گئے، جتھے جتھے کھجل ہوندے رہے، جتھے جتھے دانا پانی۔ کچیاں لاٹاں پیندیاں رہیاں، فیر ایتھے پکی ایتھے ہو گئی فیر؟ فیر ایتھے زمین پئی الاٹ ہوئی؟ فیر پکی ایتھے پے گئی۔ ہن ایتھے کنیاں تہانوں ملیاں پیلیاں؟ پیلیاں 15 پئیاں نیں۔ ادھر زیادہ ہونیاں ہیں۔ ادھر چوک، میں کہیا بران ملک ہے۔ آہ، بران کر کے تھوڑی نا۔ ہاں، بران لکھیا گیا کاغذاں چ۔ ہاں۔ ناظرین، مزید 1947 دے اجاڑیاں دیاں ویڈیو ویکھن واسطے ساڈے چینل نوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ ملنے آں اگلی نویں ویڈیو چ۔ اللہ حافظ۔